دے آن والی رات دا جہاڑا ہے میرے یارو اج 11 ربیع الاول کل 12 ربیع الاول جمعہ دا جہاڑا حضور دی آمد دا جہاڑا جگو حضور دی آمد دے خوشی ہے وہ ایک واری بڑھے جا منا دے لال دے درود عزیزو میرے رب دی قدرت میرے رب دی قدرت میرے رب دی قدرت بے نیاز رب جی مرضی پوے پیو تے ماں دے بغیر آدم کو بڑا چھوڑے میرے رب دی قدرت میرے رب دی قدرت جی مرضی پوے پیو دے بغیر کو حضرت مریم کو عیسیٰ جیا پترتا فرما دے میرے یارو آکھو بھی بڑی شان والے آکھو مریم بھی بڑے مقام والے وجیڑی ماں حضرت اسماعیل کو پیٹ وچ پاتے آکھو ماں بھی بڑی شان والی جیڑی ماں حضرت ابراہیم کو آکھو اپنے شکم وچ پاتے او ماں بھی شان والی پر صدقے جاواں قربان جاواں آمنہ تیرے شان کو صدقے جاواں آمنہ تیرے مقام کو تیرے حصے وچ آمنہ تیرے حصے وچ جو ہے جہان دا مختار نبی آیا سید المرسلین آیا رلتے اللہ رحمت للعالمین سبحان اللہ او تیرے حصے وچ رحمت للعالمین آیا کچھ دساویں ہاں کچھ سنواویں ہاں ماں جو ہے وہ پتر دا شان دساویں ہاں کیویں شکم چری ہے کیویں شکم کنو بہار ہے کیا کیا رنگ نکلے فرمائے جب پوچھو تو میں کنو اور دسالا میں محمد دی ماں جدا میرے محمد دا نور میں آمنہ دے شکم چایا میں کشان دسایا فرمائے جدا تھوپ ہوئے میرے اتے بادل چھا فرماوے جیڑی دیوار کنو گزرا وہ دیوار سلام دے تیرے پہاڑ کنو گزرا وہ پہاڑ میں کو سلام کرے جدا وزن چاوا وزن میں نچے دی ہم چاون والا کوئی ہو یہ نہ صحیح فرمائے میں بڑے شانے والے میں بڑا سمجھ گیا جدا تک بال میرے پیٹ جائے میں کو رب رنگ چلے سمجھ نہیں آئی جو رب میں کو کی ہو جا تو فاتا سبحان اللہ ایک باری والو چالو اللہ تعالیٰ سارے ایمان کو سلامت رکھے ابا اے مسجد ہے بھی حضور دے پیار والی توحیدہ ٹھیر سارے مسجدہ سنوے دن سچی گال توحیدہ ٹھیر سارے مسجدے دے امام سنے دن گلزار مدینہ جدہ دے آئیوں نہیں مگتا شان مدینہ سبحان اللہ ملک اس وقت بھی میں نہیں جدہ دے آئیوں آمنہ دلال دا شان مک نہیں سکتا پیا یہ تو پتہ لگ دے جدہ تیتے میں کنوں نہیں مک سکیا اب دا کم علم کم فہم جیڑے سمجھی ودے حسن ہونے دا گالی فرمے دن جدہ میں سبحان اللہ جدہ میں دیوارے کنوں گزرا دیوار میں کو سلام کر رہا فرمے دن جدہ میرا پیر پتھر تے پوے نکیلے پتھر تے پیر رکھا فرمے دن میرے پیرے تلے پتھر پانی تھی وسے پتھر دی نوک لگ دی نہ ہے سمجھ کہنے ہے میں کو پتھر دی نوک لگ دی نہ ہے میں وزن چاہو میں کو وزن لگ جانا ہے سمجھ نہیں وزن کون چاہا جدہ نکیلے پتھر تے قدم رکھا پتھر نرم تھی ویدا جدہ کھڑا چاوا لگ دا بیا کوئی چاہی ویدے میرے اتے سلامی پڑھنا میرے یارو فرمیدن عورتاں میری انتظار فرماویں جدہ آمنہ
پانی بھرنا نہیں پمدا سلامی کرے دے سبحان اللہ سلامی کرے دے آمنہ دے کھڑے وچ خود میں دے جدہ چیندیے سمجھ نہیں امدہ کون کیا چیندے او بی بیاں بھرو وحجن مانو پانی دی زیارتی کرے سو پانی کو اتے امدائی دیکھ سو تلے ویندائی دیکھ سو او بھرن والے میرے یارو آپ کو